بس اسی تھوڑے منٹا بعد جانا لے ادھر ویکھو نا اللہ اکبر اما جان خلیمہ جدو انہاں نو اوورٹیک کر لگیاں تے دائیاں بولیاں کہندیاں نے دل دیاں دلے نہ رہ جان بول دل دیاں دلے نہ رہ جان باہر کڑی اپنا بال کہندیاں نے کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے کیوں اینی تیز سواری نا جڑی بھی کیوں اینی تیز سواری نو دوڑائی جانی ہے سانو دسنی علیمہ ڈاچی کیوں نہیں رک دی جی میں روک لیے اوے جاندی پیر پٹ دی کیڑی چیز جیڑی ساتھوں تو لکائی جانی ہے کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے اما جان حلیمہ کہندیاں جنوں چھڑیا تساں نے یتیم جان کے میں تے چک لیا جگ تو حسین جان کے چن آملہ دا گودی وچ پائی جانیاں دائیں نہیں تیز ڈاچی نو دوڑائی جانیاں پھر دائیاں بولیاں گفتگو مکالمے دی شکل اختیار کر گئی کہنیاں نے او ذرا ٹھہر جانی مکھڑا دکھائی جاوینی او ذرا ٹھہر جا سندر اڈے چان والیا اس جلسہ گاہ چان والیا ذرا ٹھہر جا ان پیارے آقا دی عظمت سن کے ہی جائیں اللہ کیا جائیں گا سن کے ادھر ویک پھر ادھر ویک اما جان خلیمہ سعدیہ نو دائیاں کہندیاں نے او ذرا ٹھہر جانی مکھڑا دکھائی جاوینی ساڑی ستی ہوئی قسمت جگائی جاوینی کیڑی چیز جیڑی ساتھوں تو چھپائی جانی ہے کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے اما جان حلیمہ فرما دیاں نے میں کی دساں میرے تو کی پوچھ دیاں میں تے جان آمنا دا لال آمنا دا جھولی وچ پائی جانیاں میں تے اپنے مقدر جگائی جانیاں جہانا دی رحمت سینے لائی جانیاں تمہیں نہیں تیز ڈاچی نو دوڑائی جانیاں میں تے اپنے مقدر جگائی جانیاں تمہیں نہیں تیز ڈاچی نو دوڑائی جانیاں اما جان حلیمہ سعدیہ دی سواری اپنے گھر دے دروازے تے جا کے رکی اما جی نیچے اتریاں خوشی اندر آئیاں گوئیاں مسرت نال خوشی نال میں زوردار تھپ مار دیاں دروازے نو اچھی آواز نال بلند آواز نال کہن دیاں نیشیمہ دوڑ کیا ویک اللہ نے تینو کیڑا سونا ویرا محمد عطا فرمائے شیمہ دوڑیاں آئیاں اپنے ویرے نو گودی اندر لے رہندیاں نالے تے جھولا جھولا دیاں نے لمیاں عمران دیاں دعاواں کر دیاں نے انہاں دعاواں دا نام میرے استادہ نے لوری رکھیا ہے اللہ اکبر اللہ اللہ کہندیاں کی نے شیمہ کی کہندیاں نے اللہ اکبر استاد جی فرماتے نے کہ دین دی سلوری شیمہ جھولا جھولا کے یا ربی اب قیلانا محمد فرما کے جھولا جھولان دی نالے منگ دی دعاواں اللہ اللہ دے نام لکھ دے میری آساواں مانے جوانی لمی عمر پاکے دین دی سلوری شیمہ بہنا جھلاون جھولے میرے نے سج دے بہنا نویر کنے پیارے نے لگ دے شیمہ دا پیار دساں ذرا لوری سنا کے او کیویں یا ربی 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 یا ربی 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 یا ربی اب قیلانا محمد یا ربی اب قیلانا محمد فرما کے شیمہ اپنے ویرے نو کلیجے نہ لگا دیاں عربی زبان دے جملے بول دیاں نے یعنی ہادا ہادا اخلی لم تلد امی اے
جے عربی زبان کہندیاں کینے میرا اے ویر مینوں بڑائی پیارا اے بھاویں نہ مانے جمعیاں پر تاویں ہمارا اے تے جملہ مفقود سی تے میں جوڑ لایا میں کہا کھچ دی ڈوری ویرا کدی جھولے وچ با کے دیندی سی لوری شیما اگلی گل سن کہندیاں نے وَلَيْسَ مِن نَسْلٍ أَبِي وَعَمِّي اے جے عربی دنیا جہان چوں انوکھی زبان کیوں بھئی سب تو پیاری زبان کیڑی ہے بولو ہاں پیارے آقا دی زبان محمد عربی دی زبان جنتی لوگاں دی زبان تے اللہ دے قرآن دی زبان عربی زبان سبحان اللہ کتنی پیاری زبان ہے اور باقی جڑیاں ساڑھے مستعمل نے نا زبانہ بولیاں جاندیاں نے انہاں ساریاں زبانہ چوں سریکی دا پہلا نمبر جے عربی تو بعد دوسرا باقیاں زبانہ چوں سریکی زبان مٹھی ہون دے ناتے نال بولو بول دے نہیں اسی پنجابی لوگ ہاں اللہ دی قسم ڈنڈی نہیں مار دے ڈنڈی مارنا رہے دے ڈنڈا تے مار دینے ہاں تے مگر ڈنڈی کدی نہیں ماری واللہ جی زبان سریکی بڑی مٹھی جے حقیقت بات ہے وہ میں ایک حلیمہ دی لوری بھی جوڑی نا وہ ایک ملتان دا کوئی مولوی سی پتہ نہیں انہیں میرے لفظانو اپنی بولی ڈال کے نا کیسٹ بھری ہوئی جلال آباد شمالی پر ایک بہت بڑا پنڈ ہے جی ملتان تو ہوگی اوتھے جلسہ کر کے واپس آئے نا نیو لاری اڈا ملتان صبح دیاں زانہ ہو رہی ہیں اللہ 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 کیسٹ لائی ہوئی تے او پڑے پیا لوری حلیمہ دی تے او پورا لاری اڈا گونجے پیا سبحان اللہ نا اللہ اللہ کوے کی دائی حلیمہ دیوے ماہی کلوریاں میں کہا واہ جی واہ تو کا چنگا جمائی پہ ہے اللہ اکبر میں لکھیا ہے دائی حلیمہ دیوے محمد نو لوریاں صلی اللہ علیہ وسلم جی جی پر وہ ماہی نو لوریاں جو انہیں آپ اس طرح دا جناب اللہ اکبر اللہ اللہ تو برکیف جی زبان اے بکھو نا ساڑھے پنجابی اندر اسی کہنے ہیں اردو دے اندر کہنے ہیں فلاں بندہ ڈوب گیا پانی دے اندر اسی کہنے نا نوری ملائک کھچ دے اسی کھچ دے کہنے وہ چھک دے الٹ ذرا اچھا فلاں بندہ ڈوب گیا اردو اندر پنجابی اندر ڈوب گیا سریکی اندر بوڑ گیا ایہلی اتلی باچی سارا جہانی الٹ پلٹ ہو گیا تے اجے بھی مٹھی ہے اللہ دی قسم مٹھی ہے گل صحیح ہے پاویں جو مرضی ہو جائے زبان مٹھی ہے بوڑ گیا اللہ بوڑ گیا اللہ جا بیڑا بوڑ بن جائے اللہ خیر کرے اللہ خیر کرے تو جناب اللہ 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 ادھر ویکھنا ذرا میں عرضہ لائیاں اللہ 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 میں کیا ادھر ویکھ ذرا غور نال بات سن ہاں جی کہندیاں کینی اماں جان وَلَيْسَ مِن نَسْلٍ أَبِي وَعَمِّي ایدہ ترجمہ سنیا جے دسنا بلان صاف ہویا یا نہیں ہویا نسلوں نہ چاچے بابے شک نہ کائی میرے استادہ لکھے ہے نسلوں نہ چاچے بابے شک نہ کائی اسی تتاویں جدڑی اے دے نہ لائی لٹ لئی خدائی پیار اے دے نہ لا کے دیندی سلوری شیمہ